بیٹھا۔ او۔ کی حال اے؟ او کیا حال اے دوستو؟ طبیعتاں صحتاں ٹھیک نیں؟ یار، ایہہ طبیعتاں تے صحتاں دے فرق لگا کھلا اے۔ کی ہویا؟ فرض ادا کر بیٹھا۔ ہو گیا۔ بچی ٹور بیٹھا۔ چنگا ہو گیا، سوہنا ہو گیا۔ اس توں بعد جیہڑا پوترا اے، ہاں۔ جیہڑا اوہدے حصے دا رقبہ ای اوہدے ناں چا کرایا۔ صحیح اے۔ تے جیہڑا میرا رقبہ پیا سارا، ہاں۔ او میرے ناں اے، کیونکہ کل نوں مینوں پوترے جتنے تے جیندا۔ عزت گھٹ جاندی۔ جی آ، تھڑے آ تے نکلو اتھوں، نونہاں مریندیاں۔ مار، ٹھڈے مار دے، بے عزتی۔ میں سوچ ای رکھی۔ ہاں جی۔ اے میں کر لیا۔ اچھا۔ تے میرا کدا اک مرنا کڈھا یار، جتی پائی اے۔ اچھا۔ تے لاہونی ادا اے، جداں نا گانڈے ہتھ ہوون۔ ایتھے مہندیاں لگن۔ سن، ایتھے سہرا وجے۔ تے آ آ واجے وجے۔ تے اے میرا کرا سکدا اے نا؟ واجا فیر سنا۔ اج ویکھ نا۔ میں سیریس ہوواں۔ میں جھمر تے ہوواں۔ ہاں تے ٹھیک اے، تیرا اپنا ماحول ہونا سارا۔ ایدوں سن۔ میں تینوں دیساں انعام۔ سدھا 1 لکھ تیرا۔ تیرا 1 روپیہ حرام اے۔ اچھا۔ ٹھیک اے نا؟ ہاں۔ پیسے والی گل نہ مینوں کریں۔ ہور کی، میرے کول رشتہ لو؟ او تے ہو جاوے تے چلو مہربانی۔ میرے گھر ہن ککڑ دا بچہ نہیں رہیا۔ گل سن۔ ہاں۔ 30,000 روپے کڈھ لے۔ اچھا۔ خرچہ جیہڑا میں ٹرنا پھرنا اے، رشتہ لبھن میں نہیں کھانا، نہ، نہ، نہ۔ ہاں، ہاں، ایہہ گل صحیح اے بالکل۔ آخر تیل مہنگا توں ونجنا، آونا، گل بات کرنی۔ لڑکی ایتھے ہوئے گی۔ ہاں، ایہہ ویکھیں میری سن۔ 18 سال، 20، 22، 24۔ نہیں، نہیں، ملتر چلنے۔ 26 سال توں اتے ہو گئے۔ 26 توں اتے کر لئی اے۔ ہاں، کیوں؟ میری عمر ہی ویکھ نا، طبیعت خراب۔ ہن تاں بابا جوان ہاں۔ آ گئی سمجھ؟ پیسے دے۔ ہاں۔ رشتہ لبھنا شروع کر۔ آ میں تے چاہ دے۔ قسمت دی خراب ہو گئی۔ ہاں، کیڈی سوہنی جوڑی لگدی بیٹھی اے۔ او، چیتے ہی بھل گئے، کیویں ونگاں ہوندیاں ہن، کوکے تے میلیاں تے لے ویندا موں اپنی بیگم نوں، مر جو گئی شودی۔ بھئی چلو، جتی پائی اے، ہک دن میری بیگم میرے نال ہوسی۔ او خوش خوش رہی کر بیگم، آخر توں چمکیلے دی رن ایں، کہیں معمولی بندے دی رن نہیں ایں۔ او ویکھ نا، سلوار ہور، قمیض ہور پا کے بہہ جانا ایں۔ ویکھن والے شریک کی آہندے سن، انہاں دے گھر کپڑے کوئی نہیں ہن۔ اوئے، اج کل ممی ڈیڈی سٹائل نکلا ودا اے، ممی ڈیڈی سٹائل۔ اے ممی ڈیڈی سٹائل اے؟ ہاں، تے ایویں ہوندا اے، سلوار بئی، قمیض بئی، ممی ڈیڈی سٹائل۔ لوگ آہندے نے جیہڑے غریب ہوندے نا، او ایہو جیہے کپڑے پیندے۔ اے کون اے؟ 2 منٹ بعد آویں، تینوں موت آندی اے، مسے مسے تاں میری رن میرے نال کوئی پیار دیاں گالھیں کیتیاں۔ اچھا، میری سن، گالھیں نہ کڈھو اک دوئے نوں۔ کتے گل؟ بزرگ نوں کی ہویا کھڑا؟ آہدا نہیں پیا۔ جیہڑے گالھیں کڈھیاں۔ گل۔ اچھا، گل کیتی اے۔ اچھا، ہن میری سنو۔ ہاں۔ اینوں اک واری نا اپنے گھر گھل۔ ہاں۔ اک خصوصی گل تیرے نال کرنی اے میں۔ بیگم ونجے نا، پتہ نہیں اے فوت ہون والا اے، کہیں دے قرضے دیونے سی، اوہ گل کرو اے۔ ایڈے آؤ سئیں۔ توں ایڈوں بہر، وڈیرے دے گھر واسطے ہو سے، میں گھر دا وڈیرا میں آں، بہہ کے۔ تھوڑی بڑے بے ادبی پئے کرے نا اے۔ تے اگے تیرے تے کے ہوندا جنے ادبی کریندا کھڑا اے۔ اچھا، دس بابا ایلیمنٹ۔ اے چھٹاکی جئی کدوں ماری اے؟ اے چھٹاکی نہیں، اے میرے پیو ڈاڈے دی رشتہ دار آئی۔ میرے پیو ڈاڈے توں۔ اچھا، یعنی ساڈا خاندان اکو آئی۔ رشتہ دار ساڈی ہائی، لیکن قریبی کون اے؟ جیویں مامے دی دھی ہوندی اے، چاچے دی دھی ہوندی اے۔ ہاں۔ اے میرے پیو دی پتریر دی پتریر دی دھی اے۔ اچھا، اگا پتریرو پتریر اے۔ اگا چپر اے چھوٹی جئی۔ ہاں، تے نالے چپر اے، جیویں توں چپر اے درکھاناں دی۔ گل سن میری۔ توں مینوں کیہڑے مقصد واسطے آکھیا نا بھئی رن نوں اندر بھیج۔ ہک تاں گل کئی او دس۔ ہک تاں ہتھ ہیٹھا کر۔ حالی میں کیتا کوئی نہیں۔ ہاں، اچھا۔ عرض اے۔ ہاں۔ کوئی مر گیا ای؟ مر ای گیا، بیوی جو مر گئی۔ تس ماری ونجنا ای، تیرے جے عذاب نال اوندی اتنی زندگی شودی آہدن مائی 24 سال گزارے، اس ماری ونجنا ای۔ ہن تینوں اک گل دساں کھول کے۔ دس۔ ٹکلا نہیں کونا۔ ہاں۔ بو آندی، ذرا منہ پراں کر بزرگا، پتہ نہیں توں بورچی کرے نا بیماری اے یا کیا۔ اونوں پیسے دتے نیں، سن۔ کیہڑی چیز دے؟ بھلیا میں کروں شادی، آپاں دے بیٹھے، حالی دسیں کسے نہ، مشہوری نہ پیا کریں۔ اچھا، توں کروں شادی؟ ہاں، میں کروں شادی۔ اچھا۔ کیوں کہ نونہہ الگ، ہاں، پتر الگ، میں کلا رہ گیا۔ میں تیرا ڈکھڑا سمجھدا، کلی زندگی بڑی اوکھی ہوندی۔ روٹی میں ہوٹل توں کھاواں، پیٹ خراب ہو۔ ہاں، صحیح ہے۔ پھکیاں پکواناں تے او پھکے پکوان۔ اچھا بھئی، او گنجے تینوں کیا آکھیا بھئی؟ اونوں میں پیسے دتے رجاویں۔ اچھا۔ باقی ہن ہو گن 20 دینہہ۔ ہاں۔ او مڑ کے آیا نہیں، بھاویں او رشتہ کوئی گلیندا ودے ای، تے بھاویں کوئی سمجھ میں تینوں گل کراں۔ ہاں۔ ہک نمبر دا فراڈی ہے گنجا۔ چپ، میں نہیں منیندا۔ اوئے من ونج۔ شریف بندہ ہے۔ او شریف نہیں۔ نہایت، اوہدی اج تائیں شکوہ شکایت آئی نہیں کدی۔ مرن، اونوں کتنے عرصے توں جاننا ہے؟ میں تاں اوہدا بچپن دا بیلی ہاں، مینوں پتہ ہے او تینوں ہتھ لا گیا ہے۔ ہن میں تینوں گل کراں، مننی تاں توں ہے کیوں نہ؟ جتھوں میری سوانی ہے۔ میرا جتھے ہو جاوے نا۔ میری تاں سن، میں کیا، جتھوں دی میری سوانی ہے۔ ہاں۔ اتھے 15-20 گھر ہی نہیں۔ اچھا۔ اگر توں آکھیں، ہاں، نیکی دا کم ہے، ہاں، گنجے دی گل تے نہ ویس، ہاں، میں تیرا رشتہ کروا دینا، اے کوئی مسئلہ ہی کائے نہیں۔ چلو، بندیاں دے گھر دو دو ہی ہوندیاں نا۔ ہاں، تیرا رقبہ ہی ہے۔ توں ہی ٹرائی مار۔ کوئی ٹرائی مریندا ودا۔ اوئے، اونوں ٹرائی نوں بھالا، او کوڑے 20 دینہہ ہو گئے، اس تینوں دسے۔ میں تینوں دوجے دینہہ رزلٹ دسیساں۔ شاباش۔ لیکن ہک مسئلہ ہے۔ کیڑا؟ ونجنا اڈے گڈی تے پوندا، کار تے۔ توں با مینوں پیسے دے، گڈی دا کرایہ دے، تیرا رشتہ ایویں کراواں۔ اے ہتھ ہیٹھ کر۔ ہاں۔ نہ اس ہتھ اتے میں پیسے رکھنے، ہاں، نہ تے دیونے۔ ہاں۔ اونوں دتے ن، ہاں۔ اگے دھوکا کھادی بیٹھا۔ اچھا۔ دوئی سن لے۔ ہاں۔ توں خرچہ کر اپنی جیب وچوں۔ ہاں۔ ایسے کی پیسے کڈھ تے لا۔ میرا سوہرا لگدا توں، میں اپنی جیب وچوں خرچہ کراں؟ اٹھی ونج۔ گن کے تینوں دیساں۔ توں نہ دے گن تے۔ اوئے اوئے۔ گنجے دی گل تے توں عمل کرے سہی۔ میں جاننا گنجے نوں، میرا یار ہے۔ مبارک ہووے جی۔ خیر مبارک، خیر مبارک۔ اوئے ہوئے۔ آ نہیں گیا۔ لعنت تیری زندگی تے۔ اے تیرے شکوے بیٹھا کریندا۔ کے مبارک؟ شریک ہے میرا۔ کے شریک بیٹھا کریندا پیا دا، جیہڑے بے ایمان ہے۔ اے ٹھگو ہے، اے فراڈیا ہے۔ تیری آپ دی رن وسدی نہیں مرے۔ کر کر ٹھگ اونوں۔ کہیں دے گھر تاں وسن نہیں دیویا۔ اچا بھونک۔ کیڑا اچا بھونکاں؟ اوندے کول پیسے مار لینی، رشتہ ودا کرانا۔ پیسے دتے ن تاں میں دتے ن۔ بس نہ کر بکواس توں۔ میں تینوں آہدا میرے گھر دے باہروں نہ۔ میرا بوہا لاہندا پیا تے میرے بوہا لاہندا پیا۔ تیرا اے جنازہ چاسی۔ جنازہ چاسی۔ شریف بندہ، تیرے منہ تے مکالا ہے، جیویں میرے منہ تے۔ ہویا رہوے، ہویا رہوے مکالا تہاڈا۔ گل سن۔ سندا کھلا میں کوئی۔ مبارک ہووی۔ شہر گئے توں؟ شہر تے پھردا پو، روز وینا وینا، مت کائی میں اتھے مر جاوے۔ اس کڑی نوں ویکھے۔ اچھا، رشکے اتنا منہ۔ ہاں۔ بھلا کیہڑی سائیڈ تے بیٹھا رشکے توں؟ اگلی تے پچھلی تے؟ نہیں، نہیں، میں پچھلی سائیڈ تے۔ پھر سچی ہے۔ انج انج میں کیتا اس تے میں انج کیتی ہے۔ گل سن۔ ہاں۔ او کہندی جیہڑی پگ بنھ کے رکھدا ہے نا، ہاں۔ اونوں کہہ ذرا کھچ کے بنھیا کرے پگ۔ اچھا۔ ٹھیک ہے۔ ہور کیا آکھیا سو؟ اچھا، ہور کیا آکھیا سو؟ ہیں؟ اک او کہندی ہے، عینک وی پا کے رکھیا کرے۔ عینک ہی پا لیساں۔ ہور کا شرط؟ اک پریشانی بنی۔ ہیں؟ کہندی ہے، زیور مینوں بنوا دے سونے۔ دکاناں ساریاں اپنیاں، 1 کلہ ویچنا تے زیور ہی زیور، گاہنے، چھج گاہنیاں دے لد چھوڑے ساں۔ سونا تے اپنے گھر ہی آنا نا۔ ہاں۔ بے شک شادی ہو تے آوے۔ سونا لے لے۔ اچھا، ٹھیک ہے۔ مینوں نہ رشوت دا کدی کہیں تے نہ۔ کے مسئلہ تینوں؟ کے لمبیاں چھوڑی کھڑے ہو؟ یا میں موٹر سائیکل ایہدے کول کیوں ہے؟ ٹھگ بے ایمان کولوں۔ اوئے، میں 2 کلے لگنے نا میرے۔ میں ٹھگ ہاں؟ بے غیرت کمینہ۔ او کے پیا تینوں، کے لمبیاں لمبیاں ماری کھڑا ہے؟ تیرا سر ہی پاٹ پینا تو پھر میرے 2 کلے لگنے نہیں تے میں چھوٹی پینا۔ گل تاں سن۔ جی۔ کم بڑا خراب ہوندا پیا۔ اچھا۔ اونوں اک ہور بندہ کہندا سی، میں زیور لے کے دینا۔ میں کہیا، توں 1 گھنٹہ صبر کر، میں آیا۔ ٹھیک ہے نا؟ توں جیہڑے تیرے پئے نا بیلنس بولنس بینک دے وچ، ہاں۔ کہ زمیناں والی وکدیاں لیٹ۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ چل اے مینوں دے، میں زیور منہ تے ماراں۔ توں میری سن۔ ہیں؟ تے لاویں نا بینک۔ ہاں۔ پیسے کڈھا تے پاڑا مار۔ شادی جیہڑی ہے نا، پنجارو تے جانی چاہیدی برات تیری۔ ٹھیک ہے۔ آ جا۔ ہکے رنگ دی گڈیاں۔ او مرے۔ اے لو گنجی بلا۔ وت تے بڈھڑوں دے ہتھ چڑھ گیا ہے۔ اوئے او تاں کہیں نوں نہیں چھڑیندا بزرگا۔ رجیں سہی۔ چمکیلے بھائی، او چمکیلے بھائی۔ ہاں بھائی ایڈی۔ کیا رولا پائی ودے؟ کدے آویں اتنے ڈینہاں توں؟ رولا کی، میں باہر گیا ساں ذرا شہر۔ گھروں باہر گیا ویں یا کہیں شہر وچ گیا؟ اوہی گھروں باہر شہر گیا ساں کم کم واسطے۔ اپنیاں گلاں جوڑ گیا، جیہڑے پاروں میں تینوں آہندا ہی، او گل کے مرنا، اینوں دس۔ تیرے ہوندے بابے نال دھوکا ہو گیا۔ کیہڑا دھوکا ہویا؟ 17 لکھ روپے دی ٹھگی لگ گئی، 17 لکھ۔ کیں لائی ہے؟ او اپنا نہیں۔ او میں ہک دن رشکے تے چڑھیا، سن لے پترا، رشکے تے چڑھیا تے میں او ہک سوانی کو ویندی پئی تے اس مینوں انج چا کیتا تے میں انج چا کیتا۔ اس مینوں دسیا جنے اوہ نال گل ہو گئی ہے۔ تے دعا پگڑی جنے چھک کے بنھ، میں اے چھک کے بدھی ودا، میرے سر نوں پیڑ چڑھ گئی۔ تھوڑا بولو، زیادہ بولن نال بندہ، تیرے جیہے بندے نوں اٹیک ہی تھی ویندا ہے یا بندے دا دماغی مسئلہ تھی ویندا ہے۔ ہک تاں بھونک کے تھوڑے کرو۔ ایڈی میں اینوں اگلے ڈینہہ دسیا۔ ہاں۔ اے اتھے آیا، مینوں دھاں کڈھی سی، میں اینوں آکھیا کہ توں تے تیری بھرجائی سوہنی ہے نا، حقیقت کتنے گھر بیٹھے۔ ہاں۔ اتھے دی آپاں شادی کرا سکدے ہاں۔ بالکل۔ میں اینوں آکھیا، میں کہ چھڑا گڈی دا کرایہ دے، اس میرے تے گڈی دا کرایہ دا یقین نہیں کیتا۔ ہاں۔ تینوں پتہ گنجا ہک نمبر دا فراڈی ہے۔ تے او تے پورے علاقے نوں پتہ ہے۔ تے تینوں سمجھایا ہی بڈھی کنجریا؟ سمجھایا ہی، کون ہی سمجھایا؟ ہن کوئی حل کر۔ بزرگو، مبارک ہووے۔ کائی مبارک نہیں۔ میں تاں اتھے نہیں وسنا، میرے پیسے کڈھ۔ کڈھ۔ کڈھ میرے پیسے۔